علیہ وسلم دا فرمان سن لو میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری جتے کتاب المناقب دے اندر توانو حدیث مل جائے گی. حضرت انس رضی اللہ تعالی اس حدیث دے راوی نے آندے نے آمینہ دے لال علیہ السلام بیٹھے نے تے آن والا ایک آدمی آیا ہے آ کے میرے پیغمبر دے کول آ کے بیٹھ جاندا ہے تے آ کے پہلا سوال کی کردا ہے آندا سونیا میں بوبا اے دسو قیامت کدوں آئے گی قیامت کدوں آئے گی. نبی پاک فرمان لگے سوال پیا کرنا قیامت کدوں آئے گی کیا قیامت کی تیاری بھی کیتی ہو قیامت کی تیاری بھی کیتی ہے تے کی آندا سونیا تیاری تے کچھ بھی نہیں کیتی لیکن ایک کام ضرور کرنا وا ایک کام ضرور کرنا کی کرنا آندا سونیا محبوبہ اپنے نالوں ود کے اپنی جان نالوں ود کے بیوی بچے نالوں ود کے دولت نالوں ود کے قوم قبیلے نالوں ود کے اگر محبت کرنا تے تواڈے نال ہی کرنا تے جدوں اینی گل آکھی تے میرے پیغمبر فرماندے نے آن والے جے دے نال محبت کرنا کل قیامت دے دن جنت اندر او دے نال ہی ہوئے گا جنت دے اندر او دے نال ہی ہوئے گا. تے لاگے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق بیٹھے رہے تے حضرت انس کی آندے رہے اے جملہ سن کے آندے نے پیارے سونیا محبوبہ میں تواڈے نال بھی محبت کرنا وا ابو بکر صدیق نال بھی محبت کرنا وا تے پیارے عمر نال بھی محبت کرنا وا. آمینہ دے لال فرماندے نے پیارے انس تو ساڈے تیناں نال محبت کرنا ہے کل قیامت دے جنت اندر ساڈے تیناں دے نال تو بھی نال ہوئے گا انس تو بھی ساڈے نال ہوئے گا. اللہ اکبر. تے آئی اگلیاں دی گلاں سن لو میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دے تے کتاب التوحید دے اندر حدیث مل جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک نے ایک لشکر بھیجیا تے تانوں پتہ ہے جڑا امیر ہوئے سپاہ سالار ہوئے انہیں پہ جا کے نماز پڑھانی ہوندی ہے تے ایک سپاہ سالار بنایا امیر بنایا انہیں نماز پڑھانی تے جدوں پڑھنا الحمدللہ اس تو بعد کوئی سورت پڑھنی تے پھر انہیں پڑھنا قل هو اللہ احد اے سورت پڑھنی دوسری رکعت میں بھی انہیں انجی کرنا. انہیں جدوں واپس ہے لشکر تے آ کے نبی پاک نو اس امیر دی شکایت لگا دیتی اس امیر دی شکایت لگائی آ جانا لگا جی اللہ کے نبی جی کیسا امیر بنایا ہے سورۃ فاتحہ کے بعد کوئی سورت پڑھ دے تو قل هو اللہ پڑھ دے دوسری رکعت کے اندر بھی انجی کرتا ہے تے نبی پاک فرمان لگے ساتھیوں مینوں جو پوچھتے پے سے تسی آپ ہی انہوں پوچھ لینا سی تسی آپ ہی انہوں پوچھ لینا سی تے اللہ دے پیغمبر فرمان نے تسی آپ ہی انہوں پوچھنا ہے صحابہ جا کے انہوں پوچھنے لگ پے او یار اے دس ہر رکعت کے اندر تو سورہ اخلاص کیوں پڑھنا ہے تے ایک ہی آندا ہے اے اللہ دی صفت ہے کیڑی صفت ہے فرمایا اے رحمان دی صفت ہے میں اے نال محبت کرنا وا اے دوڑے واپس آندے نے آ کے آندے سونیا محبوبہ او آندے نے او صحابی آندا میں تے سورہ اخلاص پڑھنا چھڈنی نہیں میں تے رب دی صفت نال محبت کرنا وا کیونکہ اے سورۃ ساری بیان کر دیے تے توحید بیان کر دیے کی بیان کر دیے توحید بیان کر دیے تے توحید نال میرا پیار ہے. نبی پاک فرمانے ساتھیو انہوں جا کے کہہ دے تو سورہ اخلاص نال محبت پا لئی ہے اللہ پاک نے آسمان تے بہ کے تیرے نال محبت پا لئی ہے. یعنی پتہ یہ لگا سورہ اخلاص نال محبت پا لو توحید نال محبت پا لو. امام غزالی رحمۃ اللہ علیہ یاد آ گئے انہوں نے نا نبی ابراہیم